له لا مقصود له لا مطلوب له لا معبود له لا معبوب له لا الہ الا اللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین والعاقبات للمتقین والطیبین والطاہرین والمعصومین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا حبیبنا حبیب طبیبنا طبیب قلوبنا محمد سابقا نورہ و آخرا ظہورہ و رحمت للعالمین وجودہ وعلى آلہ وصحبہ وبارک وسلم الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا محمد رسول اللہ وعلى آلہ وصحابہ یا حبیب اللہ بلغ العلا بکمالہ کاشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ اول حمن ثناء الہی جو مالک ہر دا اس دا نام چتارن والا کسے میدان نہیں ہردا میری زندگی کا مقصد تیرے دین کی سرفرازی میں اسی لیے مسلمان میں اسی لیے نمازی مالک کائنات خالق دو جہاں ان اللہ علی کل شین قدیر حنان و منان ذات اقدس عظیم کرم لا تعداد مہربانیاں احسانات دی ان گن جس مالک نے کائنات دے معبود سردار تے لاجپال سلطان الانبیاء دی امت پیدا فرمایا سارے جاگ دی شاہی ایک پاسے میرا ڈھولن ماہی ایک پاسے سارے جاگ دی شاہی ایک پاسے میرا ڈھولن ماہی ایک پاسے یعنی کہ خالق کائنات دے سارے نبی سردار تے امت دے سردار ہر امت دا سردار او دا نبی لیکن ساریاں نبیاں دا سردار تیرا نبی تے ساریاں امتاں دی سردار مصطفیٰ دی امت جتھے حضرت آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ علیہ السلام تک ہر امت اپنے اپنے نبی دے جھنڈے تھلے ہوئے گی لیکن یاد رکھ لے ہر نبی دی جھنڈے دے تھلے کھڑے ہویا او امتی معاشر والے دن نگاہاں نال تلاش کرے گا اپنا نبی تے ویکھ لیا پر نبیاں دا نبی بھی ویکھاں شاید تو انہوں میری گال دا لطف نہیں آیا کہ ہر کوئی اپنے سجن کو کھڑا ہوئے گا ہر کوئی اپنے ماہی کو کھڑا ہوئے گا ہر کوئی اپنے پیشوار سردار کو کھڑا ہوئے گا ہر بندہ پسند کرتا ہے کہ میں اپنے سردار دی مائیت میں اپنے سردار دی غلامی اپنے شہنشاہ بادشاہ دی نوکری دے وچ رواں وہ کسی اور اللہ نہیں دیکھتا پر جبکہ اس نبی نے اپنی امت نو تربیت فرمائی ہے جس طرح ایک پیر اپنے مرید نو کہندا ہے کہ بیٹا تو میرا مرید تے ضرور ہے لیکن جدو میرے پیراں دے وچوں کوئی آ جائے نا ہر پیر اپنے مرید نو کہندا ہے بھی تو میرا مرید ضرور ہے لیکن یاد رکھیں جدو کوئی میرے پیراں وچوں آ جائے نا اس ویلے میرے ال پاویں کان کری پر میرے سجن ال اپنا منہ رکھی طریقت دی دنیا تے حقیقت دے رستے وچ یہی رستہ ہے کہ جدو شیخ دا شیخ آ جائے پھر او جڑا بیٹھے ہوندا ہے او دے دل وچ وسدا تے ضرور ہے لیکن شیخ حکم فرمایا ہے کہ جدو میرے تو وڈیارے آ جانا پھر میرے نیڑے نہیں رہنا میرے وڈیاں دے نیڑے رہ جانا جے مرشد اپنے مرید نو اے دسدا پھر نبی اپنے امتی نو نہیں دسیا
پھر موسیٰ علیہ السلام علیہ پہلا تے موسیٰ علیہ السلام جدیدار کرنا ہے، جناب یعقوب علیہ نے یعقوب علیہ بیکھنا ہے، جناب یوسف علیہ نے یوسف علیہ بیکھنا ہے، جناب اسحاق دیا غلامہ نے جناب اسحاق دا دیدار فرمانا ہے۔ کل انبیاء یونس علیہ السلام مچھلی دے پیٹ چھرے، لیکن ذکر الہ دے وچ جدو مشغول ہوئے نا تے اللہ دی کبریائی بیان کی تھیے تے اس مچھی نے بھی غلامی کرنی شروع کر دیتی ہے۔ 40 دن حضرت ابراہیم علیہ السلام آگ بچ رہے تے کی آگ دے بچ او نرا سڑ دے ہی رہے نہیں قل یا نار کونی بردم و سلام علی ابراہیم۔ رب نے انہاں چروکیاں وچ رکھیا ہے جتھے تیری میری سوچ نہیں جا سکتی، جتھے تیرا میرا عقل تے خیال نہیں جا سکتا، جتھے میریاں تیریاں سوچاں ختم ہو گیاں، تو اس سوچ وچ نہ جا۔ اجری اذان ہو رہی ہے، اللہ اکبر دی صدا بلند ہو رہی ہے، اس صدا دے وچ نام اللہ دا ہے لیکن اس اللہ دے وچ پیار محمد ہے۔ اللہ اکبر دی صدا بلند ہو رہی ہے۔ میں نے کوئی بندہ سوال کر سکتا ہے کہ اذان دے وچ نہ اللہ اکبر ہے تے تو سید آدیا ہے کیوں پہ آخنا ہے کہ اللہ اکبر دی صدا دے وچ ہوکا محمد ہے، نام محمد ہے، عشق محمد ہے، پیار محمد ہے۔ تو میں کہا میرے کول بہت بڑی دلیل ہے، جدو کعبے دی چھت تے بلال کھڑا ہویا ہے، اس تو بڑی دلیل کائنات تے کوئی نہیں کہ میرے آقا علیہ السلام فرمایا بلال اذان دے۔ بلال نے عرض گزاری کی تھی انج کدی تو انو کسے نال عشق ہو جائے نا اللہ کرے تو انو 2 لتاں لے نال عشق ہوئے، وہ 2 لتاں لا عشق پھر خالق دے عشق تک تنو لے کے جاوے۔ جیڑا عورت مرد عشق وچ گرفتار ہو کے رمے وچ چکڑ رمے صاف ستھرا پھر میں تنو باغ باغ مننا، تو نار دے نیڑے رمے تے نار تیرے تے ٹچ نہ کرے۔ نار آگ نو آخ دینا، نار عورت نو ہی آخ دینا، تو نار دے نیڑے رمے تے آگ تیرا اندر دا جوہر پگلاوے نا تے آسمان تو آواز آن دیئے ایک عورت دے عشق وچ اپنے آپ نو مکمل نہیں کر سکیا، میرے عشق میرے نیڑے کنے ہمیں گا۔ اے ضروری ہے، اے بہت ضروری ہے۔ داڑھی بار عشق اندر ہے، ٹوپی بار عشق اندر ہے، ذاتیات بار عشق اندر ہے، قد کاٹ بار عشق اندر ہے، جدو اندر علائی نہیں پاک بار علی پاکی نے تو کی کرنی ہے، اندر ہی پاک نہیں۔ او انجمن لکھے او اگے لکھے ہے مار صاحب اگے پتہ نہیں کی صاحب باہر لکھے ہے۔ اس انجمن دا پیار دل وچ آیا تے تاں دیواراں تے آئی ہے۔ اس انجمن دا پیار، اس تحریک لبیک دا پیار، اس تحریک منہاج القرآن دا پیار، باو سلطان دی غلامی، گلاب شاہ موتیاں والے سرکار دی غلامی۔ میں نیڑے ہے سامنے میں مرشد دروازہ پہ دستا ہے تے مرشد دروازہ ذرا غور کریا جے کہ جدو جناب اس بورڈ دے تھلے بندے سن تے کیڑے آ جاندے سن۔ جڑے بچے بیٹھے ہو تو عقل کام کرے تے میری گل سمجھا جے، تے جڑے وڈیرے بیٹھے ہو گل تو انہوں یاد کرنی چاہیے کہ گلاب شاہ جی اینج کیڑے نو پھڑتے سن تے 2 ٹوٹے کر دیندے سن تے پھر ایک شیشی جو بند کر دیندے سن۔ ایک دن دی نہیں گل، اے روز دی گل ہے، اے آج دی گل نہیں، کل بھی ہے، پرسوں بھی ہے، 30 دن ہے، 360 دن ہے، اینج کر کے کیڑا پکڑ دے سن۔ تو ایڈا جنہ ہے پھر کیڑا پھڑ کے بخاتے سے تو پیانا ہے نبی میرے جنہ ہے، تو گلاب شاہ جا ہو جائے تمہیں میں تنہوں سلام کروں تو پیانا نبی میرے جا تو گلاب شاہ دے پیران دی خاک نہیں بن سکتا۔ محمد دے ورال ورائے، محمد دے نبیان دا سلطان دے سردار ہے، سید گلاب شاہ موتیاں علی سرکار رسول نگر والے والی اینج کیڑے نو پکڑ دے سن، 2 ٹوٹے کر دے سن۔
تے جدو اثر دی اذان ہوندی سی نا بوتل دا ڈاٹ کھول دے سن کھول کے نا اینج کر کے انڈیل دے سن تے جدو انڈیل دے سن جانن چلو تسی بھی اپنے گھر چلو اسی بھی اپنے گھر چلنے ہیں میں سوال کرنا جیڑا سید سویرے 2 ٹوٹے کردا ہے تے پھر ذرا عالم عشق وچ پرواز تے کر پھر انہوں اے سمجھ کے ہے نا جنوں جدے نال تروڑیا انہوں دے نال ہی جوڑنا ہے اے نہیں ہو سکتا کہ موچی ترخان نہ لگ جائے کہ سید نائی نہ لگ جائے نہیں نائی نائی نہ لی لگا موچی موچی نہ لی لگا جیڑا جنہوں توڑے انہوں جوڑ سکتا تو دے جا نہیں ہو سکتا دے جدے خاطر جہان پیدا ہویا کعبے دی چھت اتے کالے رنگ دا بلال فیضہ کریم نہیں لائی بلال میں نا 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 بلال کسے بیوٹی پارلر چھ نہیں گیا چلا نہ بنی نہ زیادی ڈوکریشن کی چھئے میں آگے عرض کی دیئے اے دنیا دیا شائیاں بارنا اے دل دی شائی اندر ہے عشق جدو اندر ویڑے وڑ جاوے بلال دی اندر جڑی اندر فیضہ کریم وڑی ہے نا میرا بلال نہیں پاک ہویا جتھے جتھے بلال قدم رکھتا رہا ہو جہاں میں پاک ہوندہ گیا سبحان اللہ تو سمجھنا فلانے دا رنگ کالا ہے تے میرا چٹا ہے ہو سکتا ہو دے کالے چی یار وسدہ ہوئے تیرے چٹے شیطان وسدہ بلال او سامنے بادشاہ کھڑے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ پھر فاتحہ خیبر جیدے متعلق سرکار فرمایا کل کفر دے مقابلے کل ایمان جا رہے ہیں جیدہ بازو پکڑ کے فرمایا جیدہ میں سردار جیدہ میں آقا ادا ابو طالب دا چن سردار جیدہ ابو طالب دے سرکار دے متعلق ایمان کمزور ہے نا پھر مہربانی کرے آجے اے ابو طالب دے وسیلے نہ لیا لنگر پکے آ جائے پھر جے حلال نہ دے نا کھامی جا اٹھ کے ٹور جا آئے ہیں تو دیکھنا اسی تے ابو طالب دے وسیلے نہ لی کلمہ پڑھیا تے جے ابو طالب کلمہ نہیں پڑھیا تے دنیا تے اور کلمہ پڑھنا لا جمعیہ بھی کوئی نہیں سبحان اللہ یہ خیال ہے جناب ہون سرکار اتو نظرہ مصطفیٰ نو ویخ رہیاں ایس پاسے صحابہ اکرام کھڑے سارے صحابہ کھڑے تو اس ویلے بلال نالے صحابیاں لو بیندہ پھر یار لو بیندہ وہ اندہ تو صدیق کہیں دے کوئی شک نہیں تو فاروق کہیں دے کوئی شک نہیں تو علی مشکل کشاں ہے تو دے کوئی شک نہیں تو شرم و حیادہ پیک کرے تو ساریاں اس طرح صحابیہ مالک ہیں پر ہونے کے بارے بلال اللہ تے ویختے صحیح میرے مرشد فرمانے کہ کعبے تے چارن دی وجہ بلال نے 2 وجہ ایک وجہ کیے آمنہ دے لال نے مکہ دی سرزمین دے آگے اعلان کیتا وہ پہلا تکے مار کے کردے سو آج میں غلام نو کعبے دی چھت دے کھڑا کیتا کسے دی جرہ دی آگے لا کے بخاوے سبحان اللہ پہلی وجہ کیے کہ غلام نو وہ ایک بندہ پہنا جی دوجیاں صحابیاں نے کیوں نہیں بٹھایا تے میں کہا دوجیاں نیاں اتنیاں چیکاں تے سسکیاں مکے نہیں سن نکلیاں جتنیاں بلال دیاں نکلیاں جتنیاں آماں تے سسکیاں بلال نے مکہ دی سرزمین تے سارے کنڈے تے ساری آگ اپنے سینے نال گلزار کیتی ہے نا او دی لج پالی پاک زہرہ دے بابے نے ایک دے مکہ دیا سردارانو کعبے دی چھت تے کھڑا کر کے لج پال نے ایک گل دسیا ہے یہ تسی سردار ہو پھر اپنی سرداری بکھاؤ تے میں سردار ہاں دل کرے تے کوئی غلام کھڑا کرا دل کرے کوئی قبیلے دا بادشاہ کھڑا کرا میں ان ویف مکہ دے سارے سرداران دیا گردنا چھوک گئیاں تے جتھے محمد قدم رکھے کسے دی جرت نہیں رہتی
تو دوجہ میرے شیخ فرماندے عرض گزاراں تسی ہر روز نئے لوگ سننا لے ہو سی تے کسے کارتوساں سمجھ جاج کو نکال دی صرف جدو مرشد کرم نوازی ہو جائے پھر گال بن جاتی بوٹا صاحب اگلے دن ارتگل غازی دا ڈرامہ ویکھیا جدو بھی فتح کردا ہے نا وہ جا کے ایک چنڈا کٹ کے لاندا ہے دارالامارہ تے کیپٹل تے پھر وہ چنڈا جدو چولدا ہوتے اکائی لکھے آندا ہے تے بندے شور پا دیندے لو جی سلیمان شاہ دا بیٹا ارتگل جڑا ہے نا اس جگہ نے فتح کر دیا انجی گال ہے پاکستان دا چنڈا اپنیاں سرحداں تے لگے ہے انڈیا دا نال دوسرے ملک تے اگلے ملک تے اگل ملک تے کل روئے زمین تے جڑی دارالحکومت ہوندی ہے اتھے چنڈا لایا جاندا ہے تے چنڈا نکڑی دا تے بے جان تے کپڑا اتھے نشان لگے آندا ہے میرے مرشد فرماندے آصف صاحب ذرا غور کریا جے اے تے فرق ہے دنیا دیا بادشاہیاں کرنے میں تے نبیاں دا سردار ہونے تے فرق ہے کعبے دے چھت تے کھڑا کر کے بلال زمانے نو دسیا اے محمد دا جھنڈا لوکاں دے چٹے بے جانوں دے محمد دا جھنڈا جاندار ہے سبحان اللہ کیا کہنا لکڑی دا جھنڈا لگنا اور بندہ انسان کھڑا کر کے دارالامارہ ہر بندہ دارالحکومت تے جھنڈا لاندا ہے پھر محمد دے صدقے کعبے تو وڈی بھی کوئی حکومت والا ویڑا ہے اتے بلال دی شکل جی جھنڈا لایا ہے پھر بلال نے انج کر کے جدو چومیا نا پھر دنیا نو دکھایا ہے جتھے زارا دے بابے دا ہاتھ ہوئے اتھے لکڑی دے تے کپڑے دے جھنڈے نہیں لگ دے اتھے انسان کھڑا ہو جانا پھر فرمایا اذان دیو تو انہوں پتہ ساری گال دا روز علماء کو سنیا ہر ویلے سنیا ہر لمحے سنیا کہ عرض کی تھی کہ میں کیڑے پاسے منہ کرا میں توڑے ہون تو پہلا نا جی سرفراز پٹی تے امجد مجید بار صاحب میں نے کیا ہے کہ جدو موزن ازان دیندہ ہے اللہ اکبر دی صدا بلند دیئے نا اس اللہ اکبر دی صدا آواز سنن لگیا کان لفظ اللہ محسوس کر دے لیکن حقیقت میں جو لفظ محمد ہوتا ہے اذان حقیقت میں لفظ اللہ ہے لیکن جدو سن ہے نا بندہ تو بندے اعتراض کر دے لفظ اللہ تے محمد کے میں میں کہا کعبے تے کھلوتے بلال نو سرکار فرمایا عرض کی تھی حضور میں منہ کدھر کرا تے فرمایا تو چہرہ میرے حل کر لے وہ جدو منہ جو لفظ نکلے اللہ تے نظر آوے محمد یعنی میں زبان جو بیاہنا اللہ اکبر تے میرا کعبے والموں ہے تے جڑا کعبے تے کھلوتے ہیں تے کعبے تے کھلو کے چہرہ رسول ویکھدا ہے جانا گڈیاں دے دھوم آیا ڈبا ڈبا میں ڈھونڈا کیڑے ڈبے وچ دھوم آیا بلال پیاندا سر گیا ماس میرا ہڈیاں چکلے وچ دھوم آیا پھر کملی والے نظر کر کے آندا سارا جگ رہ رہی ہے ایک کلا دردی دھوم آیا سارا جگ چھڈ دے وے ایک چھٹی نہ دھوم آیا پھر عرض کردا کملی والے سارا جگ رس جاوے ایک رسی نہ دھوم آیا سارا جگ رہ رہی ہے ایک کلا دردی دھوم آیا پھر رو گیا دا ساریاں کرساں میں جدو مل سے دھوم آیا پھر عرض کردا لوکاں دے کئی ہوندے میرا کلے ہی دھوم آیا پھر بلال کعبے دی چھت تے کھلو گیا دا لوکاں دی کعبے وال ہوندی ہے میرا تیرے وال لوکاں دے کئی ہوندے میرا کلے ہی دھوم آیا لوکاں دی کعبے وال ہوندی ہے کیا اے دے وچ ثابت نہیں ہو گیا کہ جدو مؤذن اذان دیندا ہے پکاردا اللہ اکبر ہی ہے پکاردا اللہ اکبر ہی ہے تو ہی دی بلند کردا اللہ اکبر اللہ اکبر تے جدو صدائے اللہ اکبر ہوندا ہے اودی حقیقت کی ہے
تو کعبے دی چھت تینوں کعبے دا چھلا در و دیوار ویکھنا نصیب ہو جائے جڑے جڑے عمرہ کر کے آئے ہو حج کر کے میں بڑا خوش نصیب آدمی ہاں تے میرے نال بیٹھے انجمن والے بھی بڑے خوش نصیب بندے نے کہ اسی گزشتہ چند سال پہلے 13 رجب نو بیت اللہ شریف سا 13 رجب سی تے بیت اللہ شریف سا تے پیاس ہو رہا سا رال کے ہوٹل دے وچ نا جشن کعبہ کعبے میں جشن کعبہ جشن کعبہ کعبے میں اے تقریب ہوئی کیک کٹیا میں تے افتخار بجلی والا رال کے نا جی طواف کرن گئے تے جدو اس جگہ تے گئے نا جتھے پرلے پاسے بوسا لویدہ تے ارلے پاسے عشق دا سجدہ کریدہ پرلے پاسے بوسا لویدہ ارلے پاسے پیار دی حد مک جاندی ہے پرلے پاسے جاویے نا اتھے پرلی گڑتے اینا اوٹھا نال بوسا لویدہ لیکن ارلی گڑتے اس دل نال کیا پیش کروں تجھ کو کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جاں بھی تمہاری تو عرض گزارا حضور دے صدقے جہان پیدا ہویا حضور دے صدقے یہ جہان ہے میں کئی سال پہلے ایک دفعہ علی پور دی سرزمین دے گفتگو کر رہا سا میں عرض کر رہا سا جدو آکھئے نا اللہ سارے ایک باری آکھو اللہ منہ کھل جاتا ہے اللہ آکھئے نا عظمت صاحب اللہ آکھو منہ کھل گیا نا تے انظر آکھو محمد میم نے 2 باری بوسا لیا میم نے ایک بندہ پیانا سی آتھ چمنے کتھے لکھے نا اٹھے چمنے کتھے لکھے کول ایک ملانگ لگیا تو سا کیا اے 10 کھملا اوٹ چمنے کتھے لکھے او پیانا بھی ہو سکے یہ تو تھلو اینج کر کے اینج کرنے انہیں آکھا آخ محمد اچھا اوٹ ہوئے عیسائی دا اوٹ ہوئے یہودی دا اوٹ ہوئے نصرانی دا سکھ دا کھتری دا بچے دا بوڑے دا کالے دا گورے دا موٹے دا پتلے دا روئے زمین انگلش بول دا ہوئے اردو بول دا ہوئے بروئی بول دا ہوئے دنیا دیا 135 زبانہ جو کوئی زبان بول دا ہوئے جدو بھی محمد آکھے گا پہلا بھی میم جڑے گی بوسا ہوئے گا پھر کھلے گا پھر میم جڑے گی پھر بوسا ہوئے گا میرے مرشد فرماندن یہ انہوں نہیں مننا پھر اوٹھ بڑھ رب نے اپنے محبوب دا نام ہی ایسا سلیکٹ کیتا کہ کوئی غیر بھی نہ لوے نا غیر بھی نہ لوے ایک باری نہ لے کے ویکھو ہمارا 2 باری سلامی پیشن 2 باری سلامی پیشن دیئے کی خیال ہے 2 باری سلامی پیشن دیئے بس میں وقت دی نزاکت نو سمجھ دے آیا آخری بات دی طرف اشارہ کرنا جدو طہارت کری دیئے نا طہارت آر یو نو بوٹ استنجا جدو استنجا کری دے طہارت کری دیئے سجا ہاتھ نہیں یوز ہوندہ کیڑا ہوندہ ہے کھبا تے تسی بچیاں تو چاہے ماں بچے دی طہارت کرے چاہے بیمار باپ دا وفادار پتر طہارت کرے ایتھے وہ بھی بندے بیٹھے نہیں نہ پیو کار تک بے کھاندے تے باہر اپنی زنانی نے چمن آئس کریم کھوان پہ جانا میں صدقے جاما اور چمن آئے دی آئس کریم تو بھی صدقے جاما تے تیریاں کرتوتاں تو بھی قربان جاما میں ملاد بھی گیا سا میں آج آصف صاحب سے نال ٹکی محفلہ ٹان کی دیاں تے میرے جے غلط دین دے بندے پوچھے ابا جی دا کی حال ہے اور نکے پرانا رہنے لاکھ لانا تیرا مزاد تے ہونا ابے دی واری نکے پرانا رہنے تے میلاد دی واری چول کھان لگیا تو اگے تیرے چول کھانے بھی قبول ہوئے تا میں بخشیا جائیں گا نا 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 دارت کدی تینوں ابے دی بھی نصیب ہوئے اس بڑھے بندے دا سارا بن او دے دعا نال کائنات بدل دے اگلے دن میرے ایک بڑے قریبی دوست آنتے بیمار ہو گئے پھر بہت زیادہ بیمار ہو گئے تھے کہ بیٹا ساری زندگی مخالفت کردہ رہا جب اسپتال گئے نا تو 5-7 دن اسپتال رہے آصف صاحب پھر باپ ہوندہ ہے
وہ ماں لگی گئی اس پتر دے کار تو سا کیا انسان بان پیو دے جان دا ویلا آگئی ڈاکٹر جو جواب دے چھڑیا ہونتے جا کے معافی مانگ وہ لگا گیا 3 دن یا 2 دن رہا بابے رن ہوش آئیے 4 5 6 جنے پتر سانے بیٹھن اس پتر نے ویکھیا نا بابے دی آنکھاں چوں آنسو آ اچھا انہیں آنسواں دا کی مطلب ہے بٹ صاحب بوٹا صاحب اس آنسواں دا کوئی مطلب ہے تے جناب وہ میں نو بندے پیان سن ساڑھے ابا جی نے نا مردیاں بھی نا بڑے اوکھیاں زبان کھولی ہے تو پھر دل ویکھ کے اندر جاتا نو معاف کیتا پیو تے پھر بھی پیو ہی ہوتا ہے نا باپ تے پھر سردار ہی ہوتا ہے نا تیریاں آتاں تاں نہیں سمجھ آئیاں لیکن انہیں جاندی باری پھر بھی خدا دی بارگاہ چا اپنی ممتا اپنے دل دی محبت تے شفقت تے پیار نو سینے تے پائی آسف جی رکھ کے تے اتنا گستاخ جڑا کئی سال دور رہا ہے لیکن آخری وقت وچ باپ تے معاف کر گیا گو تیری قسمت تیرے مقدر تیریاں زندگیاں میں جان کے اس پاسے آیا بس گال دے وچ گالو کرنی ہے طارت علی حدیث پاک سے اگلے دن میں لگے ہیں جی بھائی جان تے کنڈے دے ہوتے لکھے ایسی کنڈا نہیں ہوندہ کنڈا چک دے منجی کنڈا لے جائی دا کڑک لے جائی دی تو تے لکھے ہوتا خودے اتنا ایک حدیث لکھی سی حدیث دا میں نا عرض گزارا کہ ملاوٹ کرنے والے ہم میں سے نہیں ہیں ملاوٹ کرنے والے ہم میں سے نہیں ہیں ملاوٹ کرنے والے ہم میں سے نہیں ہیں تے میں نے ہی سمجھ آئی بھائی آلو نویں تے پرانے نہیں رلانے پتی نہیں رلانی چنے پیس کے پتیج نہیں رلانے تے مرچاں دے وچ اٹا نہیں ملانیاں یہی ہے نا 86 دے باسمتی نہیں رلانی جدو مرشد حق دی بارگاہ چرد گزار ہویاں تے لاج پالا دے قدم چھمین پٹی صاحب میری گال سنیا جائے چھڑو اس بندے نے میری گال آنکھوں میں اشارے ہوگے ہم تمہارے تم ہمارے ہوگے میری کہنے دی محنت پٹی صاحب سرفراز پٹی صاحب میری محنت ضائع کر دیتی ہے میرے لوگے کو غور کرو میں مرشد قدمہ وچ ہاتھ رکھ کے عرض کی تھی حدیث لکھی ہے ملاوٹ کرنے والے ہم میں سے نہیں ہیں کیا چنے نال چلے بنانے چاول نال چاول ملانے ملاوٹ ہے یا کوئی اور ملاوٹ ہے فرمانے نے زبان نال کلمہ پڑھی آوے پھر باہر آلی ملاوٹ ہے یہ دل نال کلمہ پڑھی آوے پھر اندر آلی ملاوٹ ہے میں کیا ہو کہ میں فرمانے نے اس زبان نال گل کرنی ہے یہ سچ بولے پھر جھوٹ ملاوٹ ہے ملاوٹ کرنے والے ہم میں سے نہیں ہیں فرمارے یہ زبان تو اندر کلمہ دل وچ گیا تے پھر دل دا بیڑا یہ دستا ہے جھوٹ تے سچ دی ملاوٹ نہ کر حرام تے حلال دی ملاوٹ نہ کر اکھاں نال گندگی لا کے کسے دا وجود تول کے اے کوٹھی بنی ہے شریک بن کے حسد دی نظر ویکھ کے ایس اکھ نال دل وچ ملاوٹ نہ کر جیڑا حسد دی بدلے تیرے دل تے داغ ہونا اس ملاوٹ نے تینوں نہ اس جہان کسے پاس رہن دینا نہ اگلے جہان کسے پاس رہن دینا فرمانے نے ملاوٹ چھوڑ دے نالے اس سے زبان نال سچ بولنا حدیث نیری کنڈے دے نالے حدیث اپنے سینے چلے اپنے کار دے برچی خانے چلے اپنے ویڑے چلے اپنی زندگی دے اعمال میں چلے اے زندگی حدیث یاد رکھ ملاوٹ کرنے والے ہم میں سے اتے مال ویچ مال لالا موسیٰ تھلے اتے میڈ ان چینا جس ویلے انہوں پتہ لگ جانا کہ مال لالے پوچھو تو سی تے میڈ ان چینا لے ہے وہ ساکھنا جا شالا تیرا ککھ نہ روے جب وہ ساکھنا تیرا ککھ نہ روے تو نہ کیے دکان تو گاک بند ہو جانا کریانے والی دکان بند ہو جانی ہے سامان لینا پھر بندے ایک پیر صاحب کو جائے مرشدہ کو سرکار بسم اللہ سرکار بھی جناب پائی لا کے بیٹھے آئی کل جائے سرکاراں تو سڑکے جاواں کی نہ ہے تیرا تو سیف آمد ولد فلانا اما دا کی نہ ہے اوہ تیرے تے الو دے طویت پیر اوہ تیرے تے جادو ہو گیا سرکار تے آپ ہی جادو ہوندہ ہے سرکار تو سیف کو لو یا دیڑا دردی کو لائے انہوں پوچھن تے صحیح کدھرے ملاوٹ تھے نا کر بیٹھا
قرآن دا وارث پیدا ملاوٹ کرنے والے ہم میں سے نہیں ہیں یہ جادو طبیعت سایہ نہیں ہوندہ انسان دے اپنے کرتوت جڑے انہوں برباد کر سکتے ہیں میلاد میں جاؤں دا مطلب کی ہے اج پیغام لے کے جاؤ انجمن جان سارا نے مصطفیٰ دے وسیلے نال ایک گھر گھر کریا بستی بستی ایک پیغام لے کے جاؤ اللہ دے نبی فرمایا ملاوٹ کرنے والے ہم میں سے نہیں ہیں جدو بھی چنے بیچے جدو بھی ناشتہ بناوے پھر ویک کنیڈین کے در جیسی چنے لال گئن تو پھر پیرہ دی دعا نہیں لگنی نہ ملاد دی دعا لگنی ہے نیت ٹھیک کرنا سارا زمانہ پاک جدو طہارت کریے کھبے ہاتھ نال کری دیئے گھٹا صاحب ذرا غور کرے آجے طہارت کرن لگیا بندے دا کھبا انگوٹھا کدی گندہ نہیں ہویا کدی ہویا ذرا غور کرو پھر غور کرو کدی ہویا ایک مجذوب کو لو پوچھیا مولوی کو لو نہیں پوچھیا کتابی کیڑے کو لو نہیں پوچھیا مجذوب کو لو پوچھیا سالک کو لو نہیں پوچھیا مجذوب دے قدمہ میں ہاتھ رکھ کے عرض کیتی ہے کہ بلائے انگوٹھا جڑا ہے گندہ نہیں ہوندہ تے سرکار نے مسکرا کے نا جواب دیتا ہے مجذوب نے گلی کھلوتیاں پاٹے کپڑے وال جڑے ایڈے ایڈے ناخن عرض کی دیئے جناب جدو طہارت کری دیئے اے انگوٹھا گندہ نہیں ہوندہ اے انگوٹھا سرکار نے جواب دے وچ کیتا میرے لو ویخ اینج کیتا تے نال مسکرا کے آندے نا خالق نے دے وچ اپنے یار دا پیار رکھیا تے رب پاوے عیسائی دا انگوٹھا ہوئے پاوے یہودی نصرانی دا ہوئے گندہ نہیں ہوندہ میرے شیخ فرمایا اس لاجپال فرمایا کدرے کوئی گندہ اے نہ آکھے کدرے کوئی گندہ اے نہ آکھے تیرا آپ انگوٹھا روز گندہ ہوندہ ہے جڑا محمد دا پیار تیرے انگوٹھے چ رکھے تے انگوٹھا روز گندہ نہیں اور زندہ جدے دل وچ محمد دا پیار آ جاؤ دی قبر بھی کبھی گندہ نہیں ہوندہ سبحان اللہ جب تک نہ بکے تھے کوئی پوچھتا نہ تھا تم نے خرید کر انمول کر دیا وہ نبیوں میں رحمت لقب پانے والا مرادیں غریبوں کی بھر لانے والا مصیبت میں غیروں کے کام آنے والا اپنے پرائے کا غم کھانے والا دعا دا وقت دوران گفتگو کوشش کیتی ہے کہ گال چنگی ہو جائے لیکن جسے دین مندی لگی ہے جے میری گال مندی ہے میں حاضر ہوں جواب دینے واسطے پر میرے نال سوالوں کرے جیڑا ملاوٹ کرنے والے آمنے سے اس حدیث دی شرح پڑے پھر کسی عاشق کو لو ملونٹے کو لو نہ پوچھے ملونٹا ہوندہ 20 روپیاں دے دین ویچنا رہا خودے کو لو نہیں پوچھنا کسی عاشق مرد کو لو پوچھنا انشاءاللہ تنو مرد گل دسے گا جدو کلمے وچ ملاوٹ چھڑ دئیے نا پھر 100 سال بعد بھی قبر پڑھیے کفن میلا نہیں ہاں جی بعد دعا بسم اللہ الرحمن الرحیم استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ تیرا بڑا ہی احسان ہے بڑیاں کرم نوازیاں تے مہربانیاں کئی سال زندگی گزر گئی ہے تو میلاد وچ آن دی توفیق دے رہا ہے کمال ساڈا نہیں کرم نوازی تیری ہے کہ تو اپنے محبوب دے پیار دے واسطے انہاں وجوداں نو انہاں ذہناں انہاں مجسمیات انہاں دلاں نو پسند فرمایا ہے اللہ میرے جس طرح مہربانی کی دیا اس مہربانی نو آج قلب تے اتار دے اس قلب نو روشن فرما اس قلب تے پیار دے رنگ چاڑ دے اے وجود تیری محبت دا مظہر بن جائے عکس بن جائے جدے تے تیرے پیار دا رنگ چاڑ جائے میں تیری محبت دے گن گاندہ جہان تو جاواں مہربانیاں کر دے میرے پچھلے گناہ میریاں غلطیاں تے خطاواں تے جنہیں پردہ پائے ہی موت تک پردہ بھی سلامت رکھی تے محمد دی کالی کملی دے صدقے روزے معاشر بھی شرم ساری تو محفوظ فرمائیں تی پین دی تمیز عطا کر نگاہاں میں شرم عطا کر تو قرآن فرمایا ہے نگاہوں کو جھکا لو اور شرمگاہ کی حفاظت کرو قرآن دی اس عید دے مطابق باقی زندگی بسر کرنے توفیق عطا فرما تیری ذات نے فرمایا ہے حلال رزق والا میری بارگاہ قبول ہے تو قرآن فرمایا جھوٹے تے میری لعنت ہے مولا رزق حلال بھی عطا کر تے سچ دی دولت نال مالا مال کر بانیان محفل اور میرے پاک مرشد
لاجپال دے درد سوالی تے جتنے احباب تشریف لائے نا اپنے اپنے سنگت نو سلامتی عطا فرما ڈیرا بیڑا آباد کر لنگر دی برکت دے وچ عظیم عظمت عطا فرما بانیان محفل انجمن والے اور تمام تحریک والے اور تمام شہر دے عاشق صادق سالک دیوانے مستانے صابر تمام دی زندگی نو نور نلا نور فرما دے انہاں باپاں تے تے ماما تے کروڑیاں رحمت ہون جنہاں نے اپنے بچیاں نو یا رسول اللہ دی لوری سکھائی پائنتن پاک دی غلامی عطا کیتیے اہل بیت دی محبت عطا فرمائیے غم حسین تو علاوہ کو غم نہ دے بیماران نو شفا دے بے اولادان اولاد دے بے رزقیان نو رزق دے بے مالان نو مال دے قرضے تو نجات دے کاروبار کی برکت عطا فرما رزق دی کمی دور فرما کسے دا محتاج نہ کری میرے مولا اس ملک دی سلامتی فرما اس ملک وچ کوئی حکمران عطا فرما جدے دل وچ درد دل ہوئے درد دل کے واسطے پیدا کیا انسان کو ورنہ تحت کے لیے کچھ کم نہ تھے کرو بیاں کسے درد آلے دیوانے مستانے نو اس ملک دی حکومت عطا فرما اس بستی نو آباد کر اتفاق و اتحاد عطا فرما بزرگان دی خدمت دے صدقے اے جہان اگلا جہان بہتر فرما گھر والیاں دی انجمن والیاں دی تمام دی دعا مستجاب و قبول فرما شاہ مردان شیر یزدان قوت پروردگار لا فتح اللہ علی لا سیف اللہ ذوالفقار سکان الحب قاست الفصالی وقلت لخمرتی ناوی تعالی واطلانی علی سرن قدیم وقلدانی واہتانی سوالی بیرون ملک جڑے سجن ساتھی رزق واسطے گئے انہاں نو خیر فرما انہاں دے گھراں وچ خیر فرما انہاں بچیاں نو رزق دی کمی دور کر اتفاق و اتحاد عطا فرما ہر مسافر دے سفر چ برکت دے ہر گھر وچ خوشحالی عطا فرما تمام دی آمین جنہیں مدینہ تو رسول چ میرے آقا دعا منگدے سن تے سینے مسجد نبی صحابہ بیٹھ کے آمین کر دے سن انہاں دی آمین دے صدقے ساڈی آمین تے کرم فرما صلی اللہ علیہ حبیبہ محمد وعلی آلہ و صحابہ اجمعین برحمتک